نوجوان جڑ ویلے امام خیمے دے دروازے دے اندر آئے سیدہ زینب رو کے فرما دیاں نے بیان محمد اٹھو وے روک لو مامو ٹر چلے جائے سیدہ شہر بانو چیخ مار کے رو دیاں نے فرما دیاں وے زین العابدین اٹھئے پوٹر چلے میں فرما قاسم دی لاش تے آ گئی ہوں فرما دیا میں قاسم پترا پہ چاچو چلنی اٹھ روک لے نوجوانوں سیدہ ام لیلا اکبر دی لاش تے لیٹ گئی ہوں فرما دیا میں اکبر پتر چلنی پہ اٹھ بابا نو روک لے حضرت عباس دی لاش تے کھلو گے سیدہ زینب فرما دیا عباس بھی اٹھ میرا حسین ٹر چلے آئی انہوں کوئی روک لو آؤ سماؤ دیاں خورا دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پہ میرے امام خیمے جا رہے او لوگوں قیامت سگرہ مندر نبی دا نواسا جا رہے ہیں او جیدہ جھولا فرشتے جھولا دے رہے ہیں آج حسین اپنے گھر والےانو اکلا چھڑ کے جا رہے ہیں خیمیت قدر کو رام مچ گیا بیبیاں باقا آخدیاں نے اے ٹر گئے سانو تلیاں چھڑے کے دس کیویں دلیں پر چاہیے ہجر دیا کہ جڑی لا چلیں سینے دستا دے نال بجائیے آدم یار یارانو ملے دے اسی کنوں سینے لائیے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی نا آ جڑی فجر طلوع ہو رہی 10 محرم دی بس انج دی کو رات سی فجر دی طلوع ہوئی نا امام نے فرمایا علی اکبر جی بابا فرمایا میری فوج دا سپہ سالار جا پتر جا کے اذان پڑھ آپ نے اذان پڑھی تے میرے امام نے نماز پڑھائی تے آکھیا لے زینب میں انج دی نماز تے اذان پڑھوا چلیاں قیامت تک اتھے نانے دی اذانہ تے اتھے نمازہ رب دیاں ہوندیاں رہن گیاں اس جنگل چ میں منگل لگا چلیاں فرمایا جا پتر جدا ذرا میدان جہاد دا جائزہ تے لے کے آ تو میری فوج دا کمانڈر تے سپہ سالار شہزادہ علی اکبر گئے تھوڑی دیر بعد آکھے تے بابا نو چپ ہی مار لیا امام علی مقام دا پتر اس درد نہ رویا کہ میرے امام بھی رون لگ پہ فرمایا تینوں تو میں قدر روندہ بیکھیا ہی نہیں کیوں پہ رونا اس کی تھی بابا میں بیخ کے آیا کہ مائی بڑے رہی ہے انہیں سفید رنگ دی چادر سرتے لئی ہے پردہ دار مائی نالے کربلا دے روڑے تے اٹھو صاف کر دیئے نالے ساریاں کیکریاں صاف کر دیئے تے نالے رون دیئے پوچھیا مائی کون ہے عرض کی تھی بابا مائی بول دی نہیں میں اکھیا ماں کون ہے کیوں بھی کربلا دی رید صاف کرنی ہے عرض کی تھی بابا مائی بولی نہیں پر مائی ایڈے درد نال رون دی ہے ادھے رونا ہوئے کہ میریاں چیخ نکل گئی ہونے امام نے گھٹ کے پتر نو سینے نال لایا فرمایا اکبر پترا پتہ یو مائی کون ہے عرض کی تھی بابا نہیں بتاؤ فرمایا مائی میری اماں فاطمہ وہ تیری دادی زہرا ہے فرمایا جدو مدینے اٹھرے آساؤ امی نے فرمایا سے پترا جدو گھوڑے تو زخمیوں کے ڈگے گا وعدہ کرنی روڑے نہیں چپن دیوانگی پترا تھلے ماں دی جھولی ہوئے گی فرمایا میری ماں آج وفامانی بھانے آئی ہے میرے پتریاں میرے دوتریاں نے زخمیوں کے ڈگنے کوئی پتھر نہ دے زخمہ جنا چھو بجائے اے ماما والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو
مر جاؤں دے نوجوانوں عید دیاڑے گزرے جو جنہ دیاں ماما جدیاں اُتے نوے کپڑے پا کے پہ پھر دینے اُتے خوشیاں منا دے سن جنہ دیاں ماما ٹر گئیاں وہ قبرستان سے جا کے ماما دیاں قبران دے پھر رو دے سن نوجوانوں میرے امام نو ماں دیاں یاد آیا گئیاں جڑ پہلے 10 محرم دی فجر طلوئے ہوئی نوجوانوں فجری طلوئے ہوئی ادھر نوجوانوں بیلا ہو آگیا جڑ پہلے خونی صبح 10 محرم دی طلوئے ہو گئی یہ باروں باری پھر سارے ڈرے گئے کہ بار حسین دا آیا نوجوانوں دا کی حوصلہ سناواں جنہیں آباد آبادو ایک ایتھوں ڈھونڈے ایک آبادو جا کے اوتھے مل دائے میرا حسین کربلا دے میدان اندر ویران دے بادو کٹھے کر دائے پترہ دیاں بوٹیاں پہ کٹھیاں کر دائے نالے آسمان بلوے کے آخ دینے آج جو لینی لے لے پر قیامت تک لکھاں یزیدی آ جان تیرے نانے دا قرآن ریل تو زمین دے نا ڈگن دیویں نوجوانوں میرے امام نے جڑے بلے جھپا پہنے آؤ جڑے بلے کمر دے اندر پٹکا امام حسن دا پایا آؤ ہاتھ میں جو تلوار مولا علی دی ذوالفقار پکڑی سر دے ہوتے دستار نانے دی بنی انہیں سیدہ زینب فرما دیاں نے ویرا اے دستار کیڑی آؤ فرمایا اوہی دستار ہے جڑی پن کے نانا میں راج کرن گیا سی فرما دیا ویرا انج پیا لگنا ہے کہ میں شب اسرات دولا میں راج کرن چلے آئے فرما دیا ویرا 2 گھڑیاں ٹھہر جاؤ سیدہ زینب نے ایک صندوق کی جو چٹھی چادر نکالی او لے آ کے ویر دے قدیاں تے رکھ دیتی فرما دیا جاندی وری مزارہ دیکھ گئی سی اماں نے فرمایا سی زینب جدوں ویر دولا بن کے ٹرے تے چوپا جڑے بلے امیر حمزہ آئے ہوئے پٹکا میرے پتر حسن آئے ہوئے تلوار علی دی ہوئے دستار نانے دی ہوئے قدیاں تے چادر زارہ دا حصہ بھی رکھ دے ہوئی میرے امام دیاں کجیں تھروے کے دین ارد کر دیے ویرا بے تو کیوں رونا ویرا تو دے پتر دی تمہار کے چلے ہیں عرض کر دیاں بے ویرا میں تے پتر ویر تمہار کے چلیاں چوندا روے تیرا زین العابدین تیریاں نسلہ تے قیامت تک جاری رہن گیاں بے ویرا میں تے اپنی نسلی کربلا چھڑ چلیاں میں سارا کچھ قربان اپنے ویر تو کر دیتا ہے میرا ویر روے نا عرض کر دیاں ویرا میں دنوں بیکھیا اکبر دی لاش چک دیاں رویا نہیں عباس دی لاش چک دیاں رویا نہیں قاسم دی لاش چک دیاں رویا نہیں انہوں محمد نو چک دیاں رویا نہیں اصغر دے حلق جتیں رکھڑ دیاں رویا نہیں فرما دیاں ویرا جاندی وری رویا کیوں ہے میرے امام نے سینے دے نال بین لایا فرما دے زینب روا کیوں نہ اکبر نو میں ٹورے آؤں عباس نو میں ٹور دا رہے آؤں قاسم نو میں ٹور دا رہے آؤں آج میری باری آئی ہے میں نو ٹورن والا بھی کوئی نہیں آج نہ کو کسے دا پتر مر جائیں وہ لوگ افسوس کرنا پورا پینڈے آتا ہے آج کوئی مر جائے جنازے نو کندہ دن 4 لوگ آ جاندے نے او دے پتران دیاں لاشاں پیاں نے حسین نال کوئی افسوس کرنا والا بھی نہیں او دے پتران دے جنازے چکن والا بھی کوئی نہیں رو کے فرما دینے کاش میری امیاں دی آج میں نو تھپکی مار کے ٹور دیاں آج کدے میرے پاپا مولائیں علیاں دے نانایاں دے آج میں نو تھپکی دے کے ٹور دے دے نوجوانوں امام دیاں اکھاں جے اتھروے آ گئے فرما دینے جد میں راج نبی نو ہوئی جبریل برا کے لے آیا جد علی
والے پر چلے نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہیں واقع پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمیاں وچوں نکلی زینب اس برقع منہ تے پایا پکڑ رکاب اڑے دی آنکھیں لے چڑی مڑی دیا جایا تیرے تو پتر وارے نہ تو کیوں رو ویر رومن تے پیران دے کلجے پھٹ جاندے کہ تو جاندی واری رومی نا میرے امام نے انج کر کے نا ملک کاشف صاحب انج جدو بہن دے سر تے ہاتھ رکھیا نا ملک برادرہ سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا جدو ویر پینا دے سرہ تے ہاتھ رکھ دے پیرانوں کلجے ٹھنڈ پہندی پر کیویں دا ہاتھ رکھے میرا کلیجہ پھٹ چلے اور میں ٹور چلے ہوں اپنے پردے تک خیال رکھی مدینے تو لے کے کربلا تک میں حسین سا ہوں کربلا تو مدینے تک تم حسین بن جاؤں فرما دیا سارے انہوں قیدی بنایا جانا فرمایا خیمے نو اگاں بھی لگ رہی زینب اس ویلے پردے تک خیال رکھی یاد رکھی تو اس زہرہ دی بیٹی جس سیدہ زہرہ دے بیڑے وچ کملی والے بیٹھے تھے جبریل باہر دروازے چ کھڑا میرے نبی فرمایا جبریل اندر آ جا تے جبریل اولے ہو کے عرض کی تھی کملی والے کیویں آواں زہرہ دا بیڑا میرے آقا نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل نے عرض کی تھی کملی والے فرشتہ ہونا اپنی جگہ زہرہ دا حیا اپنی جگہ گرامی قدر حضرات اس ویلے بہن بول کے کہنے لگی ویرا جو تو پتر علی دے نا دی میں بھی زہرہ دیا تو شہید ہو کے دنیا نو دس جاویں کہ تیرے ورگا ویر کوئی نہیں پردہ میں بھی جدہ کر جاؤں گی دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں فرما دیا دنیا ممبران تے بیٹھ کے جدو تیری شہادت دے خطبے پڑے گی نا نال زینب دے پردے دے بھی خطبے پڑے کرے گی نوجوانوں میرے امام ٹوڑے حضرت بی بی شہر بانوں کو لائے تے فرمایا تو میرے بڑیاں وفامہ کی دیا تو میرے بچیاں دی ماں فرمایا میں ٹر چلے آن تو ایران دے بادشاہ دی بیٹی ہے تو ایران دی شہزادی ہے فرمایا میں ٹر چلے آن تو میرے نا بڑیاں وفامہ کی دیا زین اے شہر بانوں میں تیرے تے بڑا راضی ہوں جونتا روے تیرا زین العابدین تو میرے نا بڑیاں قربانیاں دیتیاں پر انج کری جے تیرا دل کرے تے پاویں اپنے سورے مدینے ٹر جامی تے پاویں پے کے ایران ٹر جاؤں تیریاں وفامہ میں یاد رکھاں گا اس ویلے سیدہ شہر بانو آخری ویلے ہاتھ جوڑے عرض کی تھی توڑے بچے دی ماما تے زندگی کٹھیاں گزری ہے کی ہویا جب میں ایران دی شہزادیاں تو تے جنت دا شہزاد ہے عرض کی تھی لاج پالا ان آخری ویلے قدمہ تے جدا تے نہ کرو فرما دیا آتے 1 2 4 پتر نے نا کدے لکھاں بھی ہون تیرے جوڑے دی نوک تو وار دے عرض کر دیا لاج پال آخری ویلے کہ تمنا میری بھی سن جو فرمایا بور شہر بانو عرض کی تھی لاج پالا زندگی چ کدے کو خدمت چ کتا ہی ہوئی ہو اپنی ماں زہرہ دا صدقہ معاف کرے آتے کدے آواز دیتی ہوئے تے میں سنی نہ ہوئے میں نے جاندی باری معاف کرے آجے میرا گرامی قدر حضرات میرے امام خیمے چو نکلن لگے نا خیمے چو کوہرام مچ گیا میرے امام آکے نا تے زین العابدین جوان بیمار پتر دے سینے تے لیٹ گئے تے زین العابدین دے لبا چو بس اتنا ہی نکلے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرمایا اکھا کھول تیرا ابو حسین آئے امام علی مقام دے پتر نے اکھا کھولیاں تے بابا بلوے کے دکی دی بابا کتھے چلے فرما دینے میں اتھے چلے ہیں جتھے میرا اکبر ٹر گیا زین العابدین اٹھ کے دوڑ لگائی تے خیمے دے بوئے جا کے بخار دی شدت نہ ڈگ پہ میرے امام زین العابدین دروازے چک کے لیا کے 4 پائی تے لٹا کے فرما کتھے چلے ہیں
عرض کی تھی بابا جوان پتران دے ہوندے ہیں جب پیوان دے سر دی دستار ڈگ پوے نا پتران تو نہیں ویکھیا جاندہ بابا پہلے میں جاواں گا پھر تسی جانا فرمایا زین العابدین پترا تیرا تے کربلا چ حصہ ہی کوئی نہیں قیامت تک میرے نانے دی نسل تیرے چ ٹرنی ہے چپ کر کے لیٹ جا عرض کی تھی بابا میں لیٹ جاواں پر میں قیامت نو دادی زارا نو منہ کیڑا وکھانا جدو ویر اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا کے کہنا میں کربلا چ حصہ پا کے آیا میرے ویر قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا کے کہنا دادی میری لاش تے بھی دوڑے دوڑے نے نکے نکے زین اونت محمد نے اپنا لٹیا بچپن وکھانا ہے علی اصغر نے حلق دا تیر وکھانا ہے میں دادی نو کی وکھاواں گا میرے امام سینے لا کے فرمان لگے تیرے پیراں چ زنجیراں پینیاں جدو تیراں دے نشان وکھان گے تو دادی نو زنجیراں دے نشان وکھا لئی فرمایا پترا تو کربلا نہیں جانا آکھیا ابو جی میں پھر قیامت نو کی وکھاواں گا فرمایا تیری میں نشانی چھڑ چلے ہاں ابو جی میرا کی حصہ ہے فرمایا پہلے آ میرے سینے چو فیض لا جڑا میں محمد سینے چو لیا سی قیامت تک ولیاں تیرے سینے چو فیض لینا ہے فرمایا پترا تیرا آئی حصہ ہے جدو میری سواری کربلا جو خالی خیمے والا ہی نا تے سکینہ ابو ابو کہہ کے رونا ہے انہوں سینے لا کے پیواں والا پیار دیویں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا نوجوانوں میرے امام ایک ایک کر کے سارے نو ملے حرام مچ گیا نوجوانوں جڑے ویلے امام خیمے دے دروازے دے اندر آئے سیدہ زینب رو کے فرما دیاں نے بیان محمد اٹھو وے روک لو مامو ٹر چلے جائے سیدہ شہر بانو چیخ مار کے رو دیاں نے فرما دیاں وے زین العابدین اٹھئے پوٹر چلے میں فرما قاسم دی لاش تے آ گئی ہوں فرما دیا میں قاسم پترا میں چاچو چلے نہیں اٹھ روک لے نوجوانوں سیدہ ام لیلا اکبر دی لاش تے لیٹ گئی ہوں فرما دیا میں اکبر پتر چلے نہیں میں اٹھ بابا نو روک لے حضرت عباس دی لاش تے کھلو گے سیدہ زینب فرما دیا عباس بیرا اٹھ میرا حسین ٹر چلے آئی انہوں کوئی روک لو آؤ سماؤ دیاں خورا دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پہ میرے امام خیمے چجا رہے او لوگوں قیامت سگرہ در نبی دا نواسا جا رہے ہیں او جیتا جھولا فرشتے جھولا دے رہے ہیں آج حسین اپنے گھر والےانو اکلا چھڑ کے جا رہے ہیں خیمے دے قدر کو رام مچ گیا بیبیاں پاکا یاخ دیاں نے اے ٹر گئے سانو کلیاں چھڑے کے دس کیویں دلیں پر چاہیے ہجر دیا کہ جڑی لا چلیں سی میں دس کا دے نال بجائیے آدم یار یارانو ملے دے اسی کنوں سینے لائیے نوجوانوں میرے ایمان الوداع اکھیاؤ کڑ بلے شہزادہ حسین خیمے کے بارے ہون لگے دروازے چے آئے آبادائیں آئیاں تو آنو امید واسطہ جائے اجے نو جایا ہو جائے امام نے بڑھ کے بیکھا بی بی رباب دی آواز فرمایا رباب کیوں بھی بھولانی عرض کی تھی لج پالا میں اپنے واسطے نہیں بلایا آپ کو سکینہ بے ہوش ہو گئی لج پالا سکینہ نے ہوش کرا جاؤ اسیوں کی والے میں کیڑا رنگ دے نوجوانوں بچی مدینہ تو ٹوری مکے آئی وہ سفر بچ رہی نہیں وہ مکیوں ٹوری کربلا آئی رہی نہیں وہ دے پانی بندے ہو گیا رہی نہیں وہ دا چاچا یا پاس گیا رہی نہیں وہ
ਉਹਦਾ ਵੀਰ ਅਕਬਰ ਗਿਆ ਰੋਈ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਵੀਰ ਅਸਗਰ ਗਿਆ ਨਹੀਂ ਰੋਈ। ਪਰ ਜਦੋਂ ਬਾਬਾ ਟੁਰੇ ਸਕੀਨਾ ਚੀਖ ਮਾਰ ਕੇ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਈ। ਨੌਜਵਾਨੋਂ ਮਾਂ ਥਪਕੀਆਂ ਦਿੰਦੀ ਹੈ, ਅਰਦ ਕੀਤੀ ਲਜੂ ਭਲਾ ਸਕੀਨਾ ਨੂੰ ਹੋਸ਼ ਕਰਾ ਜਾਓ, ਤੇਰੇ ਈਮਾਨ ਨੇ ਬੇਟੀ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਓ। ਫਰਮਾਇਆ ਨੀ ਸਕੀਨਾ ਨਹੀਂ ਉੱਠ ਬਾਬਾ ਟੁਰ ਚਲੇ ਨੀ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਹੇਂਗੀ, ਬਾਬਾ ਕਿਧਰੇ ਨਜ਼ਰੀ ਨਹੀਂ ਆਉਣੇ। ਉਹ ਲੋਕੋ ਇਹਨਾਂ ਧੀਆਂ ਨੂੰ ਪਿਓਾਂ ਤੇ ਬੜੇ ਮਾਣ ਦੇਣੇ। ਅੱਜ ਵੀ ਕੋਈ ਭਾਈ ਭੈਣ ਝਿੜਕ ਮਾਰ ਦੇਵੇ ਤੇ ਬੜੇ ਰਾਜਾ ਬਾਪ ਕਹਿੰਦਾ ਉਹ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਝਿੜਕਾਂ ਕੋਈ ਨਾ ਮਾਰੇ, ਕਿ ਤੁਹਾਡਾ ਕੁਝ ਨਹੀਂ ਖਾਂਦੀ, ਇਹਦਾ ਪਿਓ ਜੇ ਜਿਉਂਦਾ ਹੈ। ਅੱਜ ਵੀ ਈਦ ਦੇ ਆੜੇ ਆ ਜਾਣ ਕਿ ਧੀਆਂ ਵੀਰਾਂ ਤੂੰ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਮੰਗਦੀਆਂ, ਤੁਹਾਡੇ ਪਿਓਾਂ ਕੋਲੋਂ ਮੰਗਦੀਆਂ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਧੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਬਾਪ ਦੀਆਂ ਨੂੰ ਨਾ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਤੇਰੇ ਇਮਾਮ ਸੈਯਦਾ ਦੀ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ। ਫਰਮਾਇਆ ਸਕੀਨਾ ਉੱਠ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਬਾਬਾ ਵੇਖ ਲਈ, ਇਹ ਧੀਆਂ ਲਈ ਪਰਦੇਸ ਵੇ ਬਾਬਲੇ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਲਈ ਜਾਗੀਰਾਂ। ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਕੁਝ ਨਾ ਕਹਿਣਾ, ਇਹ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤਕਦੀਰਾਂ। मेरे इमाम इधर सकीना नूं प्यार करे 7 साल दी बेटी। मैं लाहौर एयरपोर्ट तो जब उमरे ते चलिया, मैं वेखे कि जवान बच्ची बेहोश, लोग बच्ची नूं पानी पिला रहे। आख्या बच्ची नूं की होया? लोग आख्या सी साहब इहदा बुध बई टुर गया। अबू नूं जांदिया वेख्या ते बाप दी कंड वेख के ते बच्ची बेहोश हो गई। इहदे अबू 2 साल बाद होना। मैनू ख्याल आया वो किवें रोई होगी, जिन्हों पता बाबा टुर चले ना होना ही कोई नहीं, वो किवें रोई होगी। मेरे इमाम सकीना नो रोंदियां छड़ के टुरे शिमर पे आवाज़ा देवे हुसैन बाहर आ। मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला नु सकीना नु छड़ के जदों खेमे ते बाहर आए ना, अखा चथू लोको केड़ा रंग देवा। मेरे इमाम सवारी नु टुरदे ने टुरदी नहीं, घोड़े दे काने च फरमा लगे मैनू पता तू सवेर दा लाशा चुक चुक के थक गए। तेनू मैं कसम देना, एक बार मैनू करबला ले जा, तेरा मेरा वादा है, मेरे बाद तेनू कोई लाश नहीं चुकनी पवेगी। घोड़े आसमान पर बैठ के अर्ज की, रब्बा जे इब्राहिम दी छुरी बोल सकती है तो मैं नहीं बोल सकता। 2 घड़ियां तौफीक दे, मैं मुहम्मद दे दो तेरे नाल 2 गल्लां करा। और घोड़े ने अर्ज की, लजपाला मेरी वफा ते शक ते न कर। सोने साहबे काफ न लगा ते कुत्ता ही वफादार हो गया, ते सारी जिंदगी तेरे कदमां नाल गुजारी। पर मैं टुरदा क्यों नहीं? घोड़े अर्ज की, टुरा किवें? एक बारी मुड़ के पिछे ते वेखो, कलेजा फट जाता। मेरे इमाम ने सवारी ते बैठे इंज वेखे ना, मुड़ के ते सकीना नूं होश आ गया। तो सैयदजादी है ना, पर्दे चों बाहर ते नहीं निकल सकती, पर उन्हें निके निके हाथ खेमे दी ओट च जोड़ने ते इस तरह करके खड़ी। मैं केड़ा रंग दे सकीना रो के पई आखदी है, बाबा अजे ना जाया जे सकीना मर जाएगी। कहती है वे घोड़े बाबा लेके ना जाई, मेरा चाचा आवास गया अजे नहीं आया, मेरा वीर अकबर गया नहीं आया, कासिम गया नहीं आया, अजे ते मेरा वीर असगर भी नहीं आया। वो तो खाली पंगूड़ा वेखनिया गसियों वे बाबा लेके ना जाई, अजे ते मैं बाबा रज के वेखी नहीं। मेरे इमाम घोड़े तू जमीन पे आ गए, सकीना नो सीने नाल लाया। फरमाया सकीना निधिए चुप कर जाए जो नहीं खरीदो। सकीना निके निके हाथ जोड़ ले, कहने लगी बाबा परदेसा विच ले आके
دنیا نال بھی انج نہیں کری دو میرے ایمان نے فرمایا رونا نی سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب مارے آؤ کہنے لگی بابا چاچا پانی لین گئے اجے نہیں آئے بابا تسی نہ جایا آجے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی کہنے لگیاں بابا کنوں یا کھاگی میں روماں گی چپ کون کراوے گا مدینہ کی دے نال جواگی کہنے لگی بابا آج مدینہ چلنے کہنے لگی بابا تسی نہ جایا جائے نکی تے سینے تے سواگی فرمایا نی سکینہ اپنی امی نال سو لئی کہنے لگی امی نال تے اصغر سو جائے فرمایا سکینہ مدینہ دیا گلان نی کربلا تے قانون بدل گئے نی تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاتی بری تس جاؤ یتیم کنوں کے دینے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہنے لگی بابا کیا میں جس سارے پہ کے دینے سکینہ یتیم ہو چلی ہے سینے لگا کے فرمایا نہیں دیئے نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو جائے سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہنے لگی بابا میں یتیم نہیں بننا بابا میں بیٹھے آئے یتیم تے نکروں چھبے کے روندین بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں وہ دے دیوارہ نہ لگ کے روندیاں بابا یتیمانوں تے پوچھدائی کوئی نہیں کہنے لگی بابا میں یتیم نہیں ہونا تیرے ایمان سینے لا کے روئی جا رہے کہنے لگی بابا کنہ دیاں دے باپ مر جان او دے بھی رکھ لے ہوندیاں میں کتھے جاؤں گی میرا تبیر بھی کوئی نہیں میرے ایمان نے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ وہ لوگوں صبح کماتے جاندے آؤ بچے لتانوں چمٹ دینے ماما کھچ کے اتار دیاں بچیاں دیاں چیخاں نکل دیاں اکی میں رہی ہوئے گی جب زینب نے کھچ کے سینے نہ لے اتارے آؤ چیخ مار کے کہنے لگی پھپھی اماں بابا بیخ لین دے تھوڑی دیر دے بعد تینوں ویر نہیں بناؤ مینوں بابا نہیں بناؤ سیدہ زینب کھچ کے لے کے خیمے کے جا رہی ہوں فرما دیئے جنہ دکھاؤں او دل پر رازی کہ سکھیاں نہ تھی وارے دکھ قبول محمد بخشار ارادی رہن پیارے اشالہ مرن نہ ویر کسے دیں جنہوں نے مانیاں بہنا کس بہن جاؤں ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوان جڑے ویلے تیران دی بارشیں آ گئی پھر سارا جسم حسین سخیدہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تپیتے نیت نماز کھلوتا
انہوں انج چھڑ کے جانا کو سوکھا سی، پر میرے امام گئے جدو سواری تو نیچے آمن لگے نا، ایک سفید رنگ دی جولی ظاہر ہو تے آواز آئی، آ جاوے میرے پترا، آ جاوے میرے پترا، میں جان تیرے تو واری۔ گرامی قدر حضرات، سیدہ زہرا پاک اپنی جولی پھیلا کے آکھیا آ جاوے پترا، میں تیری ماں ہیں یا میں تینوں زمین پر نہیں ٹکن دے مانگی۔ امام نے سب کچھ قربان کیتا، کیوں؟ کیونکہ نبی دا کلمہ تیرے میرے تک پہنچ جاوے۔ آج جڑی 5 وقت مسجد جو اذان دی آواز آندی ہے نا، یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ یہ اذان پہ دس دیے یزید ہار گیا تے حسین جت گیا۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری کو قبول فرمائی، آمین و آخر